کردیاں دن رات دا سفر اللہ دے نبی موسیٰ علیہ السلام سفر کردیاں مدین دی طرف رات بھی رستے دی اندر دوپہر دا ویلا بھی رستے دی اندر مسلمانہ خیال کرنا بھوک بھی برداشت کیتی تیلی برداشت کیتی سفر دن رات دا کردیاں مدین قریب آ گیا شہر قریب آ گیا شہر دے نیڑے اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے دیکھیا بکریاں چارن والے چراوے کٹھے ہوئے نے آپ چل دے انہاں دے قریب گئے نے انہاں چراویاں دے وچ بکریاں چارن والیاں دے وچ دو بچیاں بھی کھڑیاں نے جنہاں سوٹی ہاتھ وچ پھڑی اپنیاں بکریاں نو ڈک دیاں پیاں نے بکریاں نو تے لگی ہے بکریاں کھوہ لاؤندیاں نے وہ بچیاں اپنیاں بکریاں نو ڈک دیاں نے اپنیاں بکریاں نو موڑ دیاں نے وہ دوسرے بندے اپنی بکریاں نو بھیڈاں نو پانی پلاؤندے نے لیکن وہ بی بی وہ بچی اپنیاں بکریاں نو ڈک دیاں نے انہاں دے بکریاں دے وچ نہیں جان دے دیاں کہ ساڈیاں بکریاں انہاں دے جانوراں وچ نہ رل جان موسیٰ نبی ویندے پئے نے یہ بچی اپنیاں بکریاں نو ڈک دی پئی ہے انہاں لوکاں نے اپنیاں بھیڈاں نو پانی پلا لیا اپنیاں بکریاں نو پانی پلا لیا پانی پلاؤن تو بعد انہاں بے ایماناں نے کھوہ دے اوتے بڑا وزنی پتھر رکھ دیتا وہ سارے ٹر گئے اللہ دے نبی قریب آئے نے اس بچی نو پوچھیا کی گل ہے تینوں پانی پلاؤن واسطے انہاں موقع نہیں دیتا انہاں اپنی جانوراں نو کھوہ چوں پانی کڈ کے اپنی جانوراں نو پلا دیتا ہے ہن ٹر گئے پتھر تے رکھ دیتا ہے تیریاں بکریاں دا کی بنے گا وہ بچی آندی ہے اے بچیا پوچھیا پانی جڑا ہے میریاں بکریاں پین گیاں یہ گزارا کر لیں گیاں اللہ دے نبی موسیٰ علیہ السلام فرمان دینے کہ ساڑھے ہوندیاں یہ بچیا کھچیا پانی نہیں جنہیں انہاں دے جانور پانی پی کے گئے اس سے طرح تیرے جانور بھی تازہ پانی پین گئے وہ بچی حیران ہو گئی وہ 10 بندے چک کے پتھر رکھ کے گئے ایک کلے کے میں پتھر کھوہ تو چکن گئے اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے اس پتھر میں ہاتھ پایا جڑا 10 بندے رکھ کے گئے سی اللہ دے نبی نے کلیاں چک کے وہ پتھر پرا کیتا اور کھوہ دے وچوں پانی کڈیا بکریاں نو پیانا شروع کر دیتا بکریاں نے رج کے پانی پیتا بکریاں نو تازگی مل گئی بکریاں نو سرور آ گیا وہ بچی حیران ہو گئی کہنے لگی کیڑا خوش نصیب ہے جن نے بغیر اجرت تو بغیر معاوضے تو میریاں بکریاں نو پانی پلایا یہ واحد بندہ ویکھی آوے اج تک میں نے دا بندہ نیکی کرن والا ویکھیا نہیں جدوں آپ کر گئیاں نے آپ دی ابو جان حضرت شعیب علیہ السلام نے اپنے مال نو ویکھیا کنڈ تے ہاتھ پھیریا بکریاں ترو تازہ نے پوچھیا بیٹا اج کی گل ہے بکریاں اج بڑیاں ترو تازہ نے اج بکریاں تے بڑا حسن آیا ہویا وے تے اج بکریاں بڑیاں سونیاں پڑیاں لگدیاں نے بکریاں جڑیاں نے یہ رجیاں ہوئیاں نے بیٹا اج کیویں رج گئیاں عرض کر دیاں نے ابو جان اساں ویکھیا وے ایک نوجوان آیا انہاں ظالماں نے تے پتھر رکھ دیتا اپنی بکریاں نو پانی پلا کے ٹر گئے ایک آن والا آیا وے جن نے اپنی نظراں چکائیاں ہوئیاں نے میرے نال گل کیتی میں سارا واقعہ بیان کیتا اس نوجوان نے پتھر کلیاں چکیا جڑے 10 بندے چک دے سن انہاں کلیاں نے چک کے وہ پتھر پراں کر دیتا میریاں بکریاں نو خود پانی پلایا ابو جی اج میں زمانے تے انہاں ورگا نوجوان نہیں دیکھیا
نیکوکار ہے جن نے میرے وال خیال بھی نہیں کیتا، میرے وال دیکھیا بھی نہیں، میری بکریاں نو پانی پلا دیتا ہے۔ جدو ابو جان نے حضرت شعیب علیہ السلام نے گلاں سنیاں نے فرمایا بیٹا او کوئی نیکوکار لگدا ہے، عرض کر دیاں نے ابو جان میریاں بکریاں نو نہ پانی پلاؤ، ساڈیاں بکریاں نو پانی پلایا، ساڈا بھی حق بندا رہے کہ ساڈیاں بکریاں نو پانی پلاؤن والے دی اسی دی خدمت کریے، سانو بھی ادا معاوضہ ادا کرنا چاہیے رہے۔ فرمایا بیٹا کی چاہیے؟ ابو جی پتہ نہیں پردیسی کتنے دنوں کا سفر کر کے آیا رہے، پتہ نہیں انہیں روٹی بھی کھاتی ہے کہ نہیں کھاتی، پتہ نہیں کس حال دی اندر ہے، میرا دل کرتا ہے انہوں اسی گھر بلا کے جب ساڑھی بکریاں دی خدمت کیتی ہے اسی بھی او دی خدمت کریے۔ آج کل بندے کسے دی نیکی نو بھلا دیتے ہیں، کسے دی نیکی نو بھلانا نہیں چاہیے، یاد رکھنا چاہیے کہ فلانے نے میرے نال احسان کیتا ہے، ساری زندگی جڑا خاندانی بندہ ہوئے نا وہ کسے دی نیکی نو بھلاوندا نہیں، یاد رکھدا ہے آن والیاں نو کہندا فلانا گھر جے او آ جاوے تے کدی موڑیا جنے فلانے ویلے او میرے کام آیا۔ اج وہی بات حضرت شعیب علیہ السلام دی بیٹیاں دی ابو جی ساڈیاں بکریاں نو نے پانی پلایا، پردیسی بندہ ہے ساڈا بھی حق بندا ہے او دی سیوا کریے۔ فرمایا جا بیٹا اونوں پھر تو لائے جانا ہے۔ نبی شعیب علیہ السلام دیاں تیاں سن، مختلف روایتاں ملدیاں کہ 5 دا ذکر کہ 3 دا ذکر کہ 2 دا ذکر، بہرحال بچی نہیں سن۔ ہن بچی ہو گئی، چل دیا دیکھیا اللہ دے نبی موسیٰ علیہ السلام اوتھے نظراں چکائیاں، پروردگارا جن تینوں منظور۔ وہ بچی جا کے آندی کہ اللہ دیا بندیاں میرے ابو جان نے تینوں بلائے آ ساڈے گھر، تے اللہ دے نبی اگے ہی رب نال گلاں کردے پروردگارا سفرے پائیاں مسافراں کوئی ٹھکانہ عطا کر۔ ادھر بچی نے آن کے اٹھو جی اللہ دے نیک بندیوں میرے ابو جان نے بلائے، اللہ دے نبی موسیٰ علیہ السلام اٹھے، وہ بچی ہم اگے طور پئی توجہ کرنا دھیان کرنا اس گل تے اس مسئلے تے، وہ بچی اگے طور پئی بھی میں جاننی ہاں کدھر جانے کدھروں مڑنا ہے، کیڑی گلی چ جانے کیڑے چوک چ جانے کتھے گھر، بچی اگے طور پئی موسیٰ نبی علیہ السلام پیچھے سن، تھوڑا جا چلی تے اللہ دے نبی موسیٰ پاک نے فرمایا لڑکی نو کیا تو رک گئی، فرمایا انج کر تو ساڈے پیچھے چل میں اگے چلنا، تو ساڈے پیچھے چل میں تیرے اگے چلنا۔ تو ہاتھ جوڑ کے آندی اجنبیا تینوں کی پتا کیڑی گلی چوں مڑنا ہے کیڑے چوک چوں مڑنا ہے کتھے گھر ہے؟ اللہ دے نبی فرمایا تو انج کر ہاتھ چ کینکراں پھڑ لے، کینکراں پھڑ لے تے میرے پیچھے پیچھے میں اگے ہاں، جڑی گلی نو مڑنا ہویا ادھر کینکر سٹ دے، اسی ادھر نو مڑ جاواں گے تے اگے نہیں ٹرنا۔ تو میرے بھائی حضرت موسیٰ نبی علیہ السلام چل دے شہر دے اندر داخل ہوئے، پیچھے پیچھے لڑکی سفر آوے، شعیب علیہ السلام دی لگتے جگر رہی، آپ دی صحابہ پیچھے پیچھے رہی، جدھر مڑنا ہوتا ہے وہ لڑکی ادھر کینکر سٹ دیں ہے، اللہ دے نبی ادھر رخ کر لیندے ہیں، گلیاں چوں گزر دیاں اللہ دے نبی دا گھر آ گیا، حضرت شعیب علیہ السلام دا گھر آ گیا ہے، وہ بچی آندی ہیں، وہ بچی آندی ہیں اجنبیہ پردیسیاں، یہی ساڈا گھر نہیں، یہی ساڈا گھر نہیں۔ حضرت موسیٰ علیہ السلام آسا پھڑیا ہویا
لاٹھی پھڑی ہوئی ہے، لاٹھی پھڑنا نبی دی سنت ہے، سنت سمجھ کے جڑا سا پھڑتا میں انہی عبادت باندھی۔ حضرت موسیٰ علیہ السلام شعیب علیہ السلام دے گھر میں داخل ہونے جب کہ سلام کیتا، اللہ دے نبی شعیب علیہ السلام نے سلام دا جواب دیتا، لاگے بٹھا لیا، گفتگو شروع ہو گئی، چلے دی محفل ہو گئی، اوے دیاں ہی گلاں ہوندیاں نے، جویں دی محفل ہوے اوے دیاں گلاں ہوندیاں۔ اساں ویکھیا وہ کوٹا لاؤن والے جڑا جاوے اتھے ملدا جائے، جڑا جاوے وہ 5-7 جانے دربار شریف آ، انہاں کہا تسی نہیں اتھے جاندے، انہاں کہا جنہاں دا محکمہ ادھر تریا جاندا ہے ساڈا ادھر اسی ادھر تریا۔ حضرت شعیب علیہ السلام تے حضرت موسیٰ علیہ السلام دی ملاقات گلاں عرش والے دیاں ہوندیاں پیاں، گفتگو ہو رہی ہے، آپ دیاں بیٹیاں ویندیاں نے، کھانا تیار کیتا رکھیا گیا، کہ حضرت شعیب علیہ السلام کہندے نے بیٹا اپنی بیٹی نوں میری لگتے جگر پورا میرے کول ابا جی کی حکم، فرمایا بیٹا اے تو مینوں دس اینا سفر کر کے انہاں نوں تو لے کے آئی ہے، راہ وچ کوئی گل ہوئی انہاں نال، اینا سفر کر کے تو انہاں نوں لے کے آئی ہے، رستے دے اندر کوئی تیرے نال گل ہوئی، تینوں کوئی پوچھیا؟ عرض کر دی ابا جی میرے نال کوئی گل نہیں کی۔ فرمایا بیٹا ہو ابو جی ایک عجیب گل ہوئی، فرمایا بیٹا ہو کیڑی؟ ابو جی میں چلی اگے یہ آن لگے پیچھے تے میں چند قدم چلی انہاں مینوں آواز دیتی کہ تو اگے نہیں ساڈے پیچھے پیچھے آ، تے میں کہا تانوں ساڈے گھر دا پتہ نہیں، تو انہاں نے کہا انج کر ہاتھ وچ کنکراں پھڑ لے، جدھر نوں مڑنا آیا ادھر میں کو سٹ دتی اسی ادھر نوں چل۔ جدوں شعیب علیہ السلام نے گلاں سنیاں، فرمایا بیٹا ہو ابو جی میں نیکوکار زمانے تے نہیں ویکھیا، اینا برگزیدہ نہیں ویکھیا، تے ابو جی میرا دل کردا ہے کہ انہاں نوں نوکری واسطے رکھ لئیے، سانوں جو ضرورت ہے، تسی وڈیرے ہو گئے جے، نظر کمزور ہو گئی، اس واسطے تانوں نوکر دی لوڑ ہے، تے اسی آپاں انہاں نال نہ گل کر لئیے۔ اللہ دی قدرت دیکھ، حضرت موسیٰ علیہ السلام نے اس لڑکی نوں کیوں کیا تو اگے نہیں ساڈے پیچھے چل؟ فرمایا ساڈی نظر اٹھے گی یہ جسم تے، یہ ساڈی شان دیکھی جا، تے یہ سبق ہے کہ عورت جیڑی ہے خامن دے اگے لگ کے نہ ترے، بے ادبی، یہ بے ادبی ہے۔ خامن دا مقام خامن سردار ہوندا، عورت خامن دے اگے ترے گی بے ادبی وچ شمار ہو جائے گی، تے بے ادباں نوں ٹوئی کتے نہیں ہوندی، بے ادبا مقصود نہ حاصل نہ درگاہ۔ اس واسطے سبق ہے کہ بچہ جڑا ہے اپنے باپ دے اگے لگ کے نہ ترے، تی جڑی ہے اپنی ماں دے اگے لگ کے نہ ترے، جنہیں جنہیں مقام درجہ بدرجہ اسے لحاظ نال زندگی گزارو تے زندگی عبادت بن جائے۔ باپ سرانے وال ہوے، پتر پیندا وال ہوے، یہ نہ ہوے کہ پتر سرانے وال بہ جائے تے پیو نوں آکھے تے تم ہی پیندا دہاڑ جا۔ اکثر دیکھیا گیا ہے تیاں سرانے وال ہوندیاں ماواں پیندا تے بیٹھیاں، یہ بے ادبی ہے۔ یہ تھوڑی جی گل نہیں، بہت بڑی بات ہے۔ تو میرے بھائی حضرت شعیب علیہ السلام دی بیٹی کہندی ابا جی یہ میرا نیکوکار میں زمانے تے نہیں ویکھیا، طاقتور نہیں ویکھیا کہ 10 بندے پتھر رکھن یہ کلا چک کے پراں کر دے، تانوں نوکر دی لوڑ ہے تے آپاں یہ نال گل کر لئیے۔ تے حضرت شعیب علیہ السلام نے گل کر لئیاں، تے حضرت شعیب علیہ السلام نے فرمایا ہم بھئی نام کی ہے؟ فرمایا موسیٰ۔
یہ تواڈے کول بھی یہ فرمایا آسا یہ بھائی سانو نوکر دی لوڑ ہے کہ ڈیوٹی کرو ڈیوٹی کرو تے تانوں اس دے عوض وچ میں اپنی بچی دا نکاح دے دواں گا 10 سال بھیڑ بکریاں چارنیاں پائیں گیاں موسیٰ علیہ السلام نے فرمایا بھی اس تو اگے گل کوئی نہیں کرنی جیڑی گل فائنل ہو گئی فائنل یہ نہیں کہنا ہوں 10 دے 12 ہو جائیں 11 ہو جائیں یہ بات نہیں کرنی نہ کہ جی اللہ دے نبی موسیٰ علیہ السلام بکریاں چارن لگ پائے مسلمانہ خیال کرنا کئی لوگ جڑے بکریاں چارنا تو ہی سمجھتے ہیں ایک دی بکری رکھ لو نبی دی سنت ادا ہو جاندی ہے بکریاں چارن والے بڑے خوش نصیب نہیں بکریاں چارن والے بھیڑ بکریاں رکھن والے اے نبیاں دی سنت ہے موسیٰ علیہ السلام بکریاں چارن لگ پائے ایک بندے نے میں کیا تو بڑا خوش نصیب ہے اجڑ بکریاں دا رکھیا یہ تے نبی دی سنت ہے تیرے تے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے بھی بکریاں رکھی سرکار نے بکریاں چرائیاں بڑے نبیاں پیغمبراں نے بکریاں چرائیاں تے تسی تے سنت ادا کر دے تواڈے ورگا تے زمانے تے کوئی نہیں وہ کہن لگا نا جی حافظ صاحب تسی کتے بھلے کر دے میں کیوں کہندا جی اسی اونے ادھی رات نوں تے ادھی فصل اجاڑ کے اونے ساڈی سنت کتوں بن گئی کہندا جدوں زمیندار گھراں نوں چل جاندے نا پھر اسی پیلیاں دے وچوں دی پا لئیے گھر آوندے آوندے بکریاں رج جاندیاں تے زمینداراں دے سامنے اسی دھوپے گھیر کے رکھ پتہ لگے اسی بڑے دیانتدار تے جدوں گھراں نوں چل جاندے رات واہ ہو جاندی اسی پھر فصلاں جاڑ دے گھراں آ کہندا ساڈی سنت کتھوں بن گئی تو مسلمانوں حضرت موسیٰ علیہ السلام بکریاں چار دے وقت گزردا گیا دن رات گزردے گئے حضرت موسیٰ علیہ السلام حضرت شعیب علیہ السلام دیاں بکریاں چار دے مہینے گزر گئے سال گزر گئے جڑی مدت سی پوری ہو گئی پھر حضرت شعیب علیہ السلام نے اپنی بچی دا نکاح موسیٰ علیہ السلام دے نال کر دیتا پھر ایک دن بیٹھیاں ہویا حضرت شعیب علیہ السلام آندے نے اے سال جڑے بکریاں جڑیاں جا دے اگر انہاں دے رنگ انوکھے ہون گے ساری تواڈیاں نہیں حضرت موسیٰ علیہ السلام بکریاں چار دے جڑی بکری جا دیندی انہاں دا رنگ عجیب ہوندا ہے اچڑ بکریاں دا بن گیا حضرت موسیٰ علیہ السلام اوتھے اللہ دی رضا واسطے رہنے پھر فرمان دے نہیں اے شعیب علیہ السلام خالق کائنات دا حکم آ گیا وے ایتھے وقت نہیں گزارنا دین دی تبلیغ بھی کرنی خالق کائنات نے فرمایا اے میرے پیارے موسیٰ دوبارہ اس جگہ تے چلو جتھے تساں پرورش پائیے جس گھر دے اندر تسی رزق کھاندے رہے جے جس گھر دے وچ کھیڈدے رہے جے اس فرعون نوں جا کے دین دی تبلیغ کرو حضرت موسیٰ علیہ السلام نے حضرت شعیب علیہ السلام دے نال گل کیتی حضرت شعیب علیہ السلام نے اپنی بیٹی نوں تیار کیتا مال بھی دے چھڈیا حضرت موسیٰ علیہ السلام نے پھر واپسی دا ارادہ کیتا خالق کائنات دی بارگاہ دے اندر سوال کیتا مولا کریم میری زبان دے اندر لکنت دے جے رب العالمین تیری مرضی ہوئے میرا ویر ہارون بھی میری مدد کرے اسی دونوں رل کے فرعون دے محل دے اندر جا کے اودے شہر دے اندر جا کے دین دی تبلیغ کریے خالق کائنات نے منظوری دے دیتی رب العالمین فرمایا میرے پیارے موسیٰ جب تیری مرضی ہے اپنے ویر نوں بھی لے لو حضرت موسیٰ علیہ السلام چل دیاں پھر اس جگہ دیا گئے فرعون دے شہر اندر آ گئے دیکھیا کہ اس طرح جڑے بنی